اپنے بچیاں نوں نال جیہڑا ہے نا، اوہ سیفٹی دے حوالے دے نال ضرور دسو اور بچیاں نوں اپنی نگرانی دے وچ جیہڑی ہے نا، اوہ بائیک دی جاچ سکھاؤ یا بڑی گڈی دی جاچ سکھانی ہے تے اپنی نگرانی دے وچ سکھاؤ۔ اگر اپنی بیٹیاں نوں سکھان ڈئے ہو تے اپنی نگرانی دے وچ سکھاؤ۔ کسے غیر دے اتے بھروسہ کر کے کدے وی اپنے بچیاں نوں جیہڑی ہے نا۔ عبدالہادی ہن خود بائیک چلا رہیا ہے۔ دوسرا گیئر لا آرام دے نال، دوسرا۔ آرام سے، آرام سے۔ آرام سے۔ لو جی، عبدالہادی اوس طرف دیکھ سکدے ہو، خود گڈی جیہڑی نا ڈرائیو کر رہیا ہے تے اوہنوں ایہی سمجھایا کہ آرام آرام دے نال، آہستہ آہستہ آہستہ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی اپنی گراؤنڈ دے اندر کھڑا واں تے اج ٹرین کرن لگیا عبدالہادی نوں بائیک چلانی۔ تے عبدالہادی جیہڑا سی نا، اوہ کہہ رہیا جی مینوں بائیک سکھانی، جیہڑی نا اوہ سکھاؤ۔ تے میں کہیا پتر، ایہہ تھوڑی ساری جیہڑی نا، تھوڑا بڑا ہو جا تے آہستہ آہستہ سکھ لیں گا۔ لیکن تہانوں پتہ ہے کہ بچے جیہڑے نا اوہ ضد کردے نیں، تے جدوں بچے ضد کردے نیں، اوہناں دی ضد نوں پورا کرنا چاہیدا ہے، پورا کرنا پیندا ہے۔ تے جیہڑے جائز ہون اوہ کرنے چاہیدے، جیہڑے ناجائز ہون اوہ نہیں کرنے چاہیدے۔ میں اس چیز دے حق دے وچ ہاں۔ تے گڈی جیہڑی ہے نا، اوہنوں شوق ہے ہن چلان دا۔ ماشاءاللہ 12 سال دا ہو گیا۔ تے آہستہ آہستہ بچیاں نوں ہر جاچ تے سکھانی سکھانی ہے، لیکن اپنے بچیاں نوں نال جیہڑا ہے نا، اوہ سیفٹی دے حوالے دے نال ضرور دسو اور بچیاں نوں اپنی نگرانی دے وچ جیہڑی ہے نا، اوہ بائیک دی جاچ سکھاؤ یا بڑی گڈی دی جاچ سکھانی ہے تے اپنی نگرانی دے وچ سکھاؤ۔ اگر اپنی بیٹیاں نوں سکھان ڈئے ہو تے اپنی نگرانی دے وچ سکھاؤ۔ کسے غیر دے اتے بھروسہ کر کے کدے وی اپنے بچیاں نوں جیہڑی ہے نا، خواہ اوہ بچی ہوئے یا بچہ ہوئے، اوہنوں ڈرائیونگ نہ سکھاؤ، کیونکہ جنے کر تسی اپنے بچیاں دے ذمہ دار ہو نا، کوئی دوسرا بندہ نہیں ہو سکدا، یا جنا کر تساں اپنے بچیاں دا خیال رکھنا، کوئی دوسرا فرد اوہدا خیال نہیں رکھ سکدا۔ تے عبدالہادی نوں جی بائیک دے اتے بٹھا دتا ہے تے دیکھنے آں عبدالہادی سکھے گا۔ عبدالہادی۔ جی۔ بڑے آرام دے نال بیٹا چلانی ہے۔ اوکے، ٹھیک ہو گیا۔ غلط ڈرائیو نہیں کرنی کوئی وی۔ اوکے۔ تے اسی گراؤنڈ دے اندر اس واسطے آئے آں کیونکہ کھلی جگہ وے، اللہ نہ کرے کتے کوئی گر جائے بندہ تے کوئی گڈیاں دا حادثہ دا جیہڑا نا مسئلہ نہیں بندا۔ تے گڈیاں دی جدوں جاچ سکھی جاندی ہے، ماڑی چنگی کوئی خراش لگ جانا، ایہہ وی کوئی بڑی گل نہیں۔ آخر ایہناں مرحلے چوں گزرنا ہے۔ جدوں میں جاچ سکھی سی نا، تے میرا جیہڑا نا استاد کوئی نہیں سی۔ میں آپ ہی بھائی ہوناں دی گڈی لینی کرنی، باہر نکلنا تے جناب سکھنی تے سٹاں لوا لینیاں کرنیاں۔ تے بڑے دوست نیں جنہاں نوں اس طرح سٹاں لگدیاں نیں، تے جنہاں نوں لگیاں نیں بائیک سکھن دے دوران، اوہ وی کمنٹ دے وچ دسن، تے جنہاں نے سیف جاچ سکھی ہے، اوہ وی کمنٹ دے وچ ضرور دسن۔ تے ویڈیو کیسی لگی، ایہہ وی ضرور دسنا وے، لائک کرنا وے۔ تے چلو جی، عبدالہادی نوں کہنے جی بائیک سٹارٹ کرے۔ چلو جی عبدالہادی صاحب، بسم اللہ پڑھو۔ گیئر کڈھے نیں؟ ہاں، نکال۔ چلو جی۔ نا کافی یہ ہیوی ہے، جیسے نا اس کے کک کافی زور سے لگنے پڑتے ہیں۔ زور سے جو ہے نا وہ کک مارتے ہیں نا، آپ بڑے آرام سے مار رہے ہو، نیچے تک کک کو مارتے ہیں۔ میں آپ کو دکھاتا ہوں، یہ دیکھیں، یہ دیکھیں۔ جی۔ یہ دیکھیں جی۔ ٹھیک ہے۔ ایہہ کوئی بڑا مسئلہ نہیں، ایہہ آرام نال ہو گئی سٹارٹ۔ ٹھیک ہے۔ اچھا بیٹا، سب توں پہلاں ایس کلچ نوں جیہڑا نا دبانا ہے، ریس آہستہ آہستہ چھوڑنی ہے تے بڑے آرام دے نال چلانی ہے۔ میں جی ایہدے پچھے بیٹھاں گا، ایہنوں موٹیویٹ کراں گا۔ تے چلو جی، آرام دے نال گیئر لگاؤ۔ لگا لیا۔ آہستہ آہستہ چھوڑو۔ ایس طرح نہیں، ایہہ جیہڑا نا کم غلط ہے۔ بڑے آرام دے نال چھڈنی ہے۔ چلو، کڈھو گیئر۔ ایہہ گیئر کڈھیا، ایہہ کک ماری، کلچ نوں پھڑو، آرام دے نال چھڈ، چلو، آرام نال، آرام، آرام نال۔ عبدالہادی نوں پہلاں تقریباً جی ادھا گھنٹہ جیہڑا نا میں اوہ سکھایا تے اس توں بعد ایہنوں اپر بٹھایا وے تے اودوں آف the camera ساں۔ تے ایہہ دیکھو جی، عبدالہادی صاحب چلا رہے نیں تے بڑے آرام دے نال عبدالہادی چلانی ہے۔ اوکے۔ ایدھر نوں جان دے، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال۔ کلچ پھڑ کے دوسرا گیئر لگانا اے۔ کلچ پھڑو، چلو۔ بند ہو گئی، بند ہو گئی۔ سارے گیئر کڈھ، سارے کڈھ، سارے کڈھ۔ ایک منٹ۔ نکل گئے نیں؟ ہاں۔ لو جی، کک میں خود ماراں گا کیونکہ ہجے ایہنوں کک مارنی نہیں آندی۔ گیئر کڈھ، ہجے گیئر لگا اے۔ گیئر لگا؟ ہاں، نکل گئے نیں۔ آرام نال کلچ دباؤ۔ ایک منٹ، ایک منٹ۔ عبدالہادی خود جی ڈرائیو کر رہیا۔ بڑے آرام نال دوسرا گیئر لگا۔ آرام سے۔ ہاں، ایہنوں وی نال جان دے نا۔ ہاں، آرام، آرام نال، آرام نال بھائی، اوہنوں چھڈ دے۔ چل۔ دھیان نال، دھیان سامنے رکھنا وے۔ ٹھیک اے۔ تے ریس نہیں زیادہ دینی۔ آہستہ آہستہ جان دے، شاباش۔ ویری گڈ جی، ویری گڈ۔ اے جناب عبدالہادی ڈرائیو۔ کاہلیا نہیں پینا کوئی وی۔ اوکے۔ ایس طرح جان دے، ایس طرح۔ اس طرف؟ شاباش، شاباش، ہاں۔ عبدالہادی ڈرائیونگ کیسی کر رہیا، ایہدے حوالے نال پیارا جیہا کمنٹ کرنا اے۔ بند کر لئی اے نا؟ جی۔ نکالو، گیئر نکالو۔ ٹھیک ہے، زور سے کک لگاؤ، زور سے، اور نیچے تک زور لگانا ہے، کک کے نیچے تک جو ہے نا۔ جب سبسکرائب کریں گے پھر میرے سے کک لگنی ہے۔ سبسکرائب کر دیں گے آپ۔ لو جی، عبدالہادی کہہ رہا مینوں سبسکرائب کرو گے تے کک لگے گی۔ دھیان سے، زور لگاؤ۔ اس کا مطلب میرے سے نہیں سٹارٹ ہو رہی، اس کا مطلب میرے سبسکرائبر نے سبسکرائب نہیں کیا۔ ہاں، نہیں سبسکرائب کیا۔ عبدالہادی نے کر لئی جی سٹارٹ، فیر بند کر لئی۔ بڑی مشکل۔ آہستہ سے چھوڑو نا کلچ، آہستہ سے چھوڑو، گیئر نکالو۔ ہاں، اب زور لگاؤ، زور۔ آرام دے نال چھوڑنا، آرام نال۔ یکدم ہجوکا کھانا نا توں، تے گڈی بند ہو جاندی اے۔ ہاں، آہستہ آہستہ چھوڑو کلچ کو اور آہستہ آہستہ ریس دو۔ چلو، سامنے دھیان رکھو۔ آپ ایک دم چھوڑ دیتے ہو۔ ایک دم کیسے؟ مطلب کہ اے دیکھنا، یہ ہاں۔ گیئر لگایا، ہاں۔ پھر ایسے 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 کر کے تو چھوڑ دو، پھر ایسے۔ ہاں، یہ آپ فوراً چھوڑ دیتے ہو اور اس کو آپ جو ہے نا، ایکسیلیٹر کو آپ جو ہے نا، وہ بالکل نہیں آگے بڑھاتے۔ تو آہستہ آہستہ ریس بھی دینی ہے اور کلچ کو آہستہ آہستہ جو ہے نا، وہ آپ نے چھوڑنا ہے۔ آہستہ سے، آہستہ سے اسے چھوڑو، آہستہ سے۔ چلو، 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 چلو۔ وہ ایک دم آپ نے چھوڑ دیا۔ لو جی، میں خود جیہڑا نا، ایہہ ہن کراں گا تاکہ میں کہہ رہیا ہاں کہ عبدالہادی خود جیہڑا نا ہلکا جیہا اوہدے نال پش کرے، ایہنوں تھوڑا سارا تجربہ ہو جائے تے فیر اسی جیہڑا نا، ایہدے پچھے بیٹھاں گے۔ لیکن عبدالہادی ہی اے تھوڑا سارا جیہڑا نا، اوہ ڈبل مائنڈڈ اے کہ میرے کول نہیں ہونا۔ گیئر کڈھو۔ عبدالہادی ہن خود بائیک چلا رہیا۔ دوسرا گیئر لا آرام دے نال، دوسرا۔ آرام سے، آرام سے۔ آرام سے۔ لو جی، عبدالہادی اوس طرف دیکھ سکدے او، خود گڈی جیہڑی نا ڈرائیو کر رہیا تے اوہنوں ایہی سمجھایا کہ آرام آرام دے نال، آہستہ آہستہ آہستہ۔ لو جی، عبدالہادی نوں تقریباً 10% ڈرائیو جیہڑی اے نا، اوہ آ گئی اے۔ آرام سے، سامنے دھیان رکھو، سامنے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ آرام سے اب چلاؤ، دھیان سامنے رکھنا اے۔ ٹرن کرو، آگے سے لے کے کلچ کو پکڑو زور سے، کلچ کو دھیان سے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جاؤ، جاؤ۔ چلو، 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 چلو۔ ماشاءاللہ، بڑی سموتھ گڈی جیہڑی نا عبدالہادی اوہ چلان ڈیا وے۔ Very good. ہاں جی، مزہ آیا؟ بہت مزہ آ گیا۔ لو جی، عبدالہادی کہہ رہیا کلیاں بائیک چلا کے بڑا مزہ آیا وے۔ تہانوں کیسا لگا اے؟ آہستہ آہستہ ایہنوں جاچ جیہڑی نا سکھاواں گے، اک دم جیہڑی اے نا اوہ جاچ نہیں سکھانی۔ بچے دا ذرا مائنڈ بن جاندا کہ میں ہن اینی کر جاچ سکھ لئی اے، میں ہن ایہہ کر سکنا واں۔ اوہ فیر سوچدا رہندا تے اوہدے ذہن دے وچ خیالات جیہڑے نیں اوہ چلدے رہندے نیں، میں ایتھے غلطی کیتی سی، ایتھے میں ایس طرح کیتا سی۔ اوہ جدوں جیوں جیوں اپنے مائنڈ نوں سوچے گا نا، تے تیوں تیوں اوہدا دماغ تیز ہوئے گا کہ میں کلچ نوں ایس طرح پھڑنا اے، میں ریس نوں ایس طرح چھڈنا اے، گیئر ایس طرح لگانا اے، بریک تے ایس طرح پیر رکھنا اے۔ اوہنوں ہر چیز ذہن دے وچ آ جائے گی۔ تے تہانوں کیسا لگا وے؟ کمنٹ سیکشن دے وچ اپنی رائے دا اظہار ضرور کریو۔ اسی جی ہن جا رہے آں گراؤنڈ توں باہر۔ دیکھ سکدے او پچھلی طرف گراؤنڈ جیہڑی اے نا، اوہ اسی چھڈ دتی اے تے ہن اسی گھر دی طرف جا رہے آں۔ عبدالہادی، کیسا لگا؟ بہت اچھا لگا مجھے۔ ایسے بس آرام سے جانا ہے، جلدی نہیں ہونی چاہیے، جلدی سے جو ہے نا وہ نقصان ہو جاتا ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں بڑا پرسکون ہاں قسم سے، ذرا جیہڑا نا ڈر نہیں لگن ڈیا، کیونکہ مینوں اپنا بیٹا اپنے نالوں زیادہ عزیز ہے، اس واسطے مینوں ڈر نہیں لگن ڈیا۔ پنڈ دا جیہڑا مین پیا جی، اسی آ گئے آں اودھر۔ تے ماشاءاللہ بڑی سموتھ ڈرائیو جیہڑی ہے نا، اوہ عبدالہادی کرن ڈیا۔ صرف ایہدا اعتماد بحال کرن واسطے کہ عبدالہادی، ایہدا مورال جیہڑا ہے، ایہدا اعتماد جیہڑا ہے، اوہ اچھی طرح ہائی ہو جائے تے ایہنوں ایہدا جیہڑا ہوندا ہے نا، اوہ جھاکا، جھجک پن، تھوڑا ڈر، اوہ ایہدا ختم ہو جاوے۔ میرا تو سب کچھ ختم ہو گیا۔ ہائے، ختم ہو گیا ایڈی جلدی۔ شاباش۔ ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا ہے، پیارا جیہا کمنٹ کرنا ہے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔